ہم مل کے بڑے ہوچا سو سے بڑے نبی لبائی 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 یا رسول اللہ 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 لبائی لبائی یا رسول اللہ السلام عليكم ورحمة الله وبركاته. زبان کو لب سرکار دے دو تم اور عمر وے کلی کی تم حبت نال باواز بلند حضور دی بارگاہ وچ درود پاک دا نانا پیش کرو بانی محفل فوجی صاحب نے بڑی ہی خوبصورت حضور دا میلاد سجایا اور اپنے بیٹے دی آمین اتے اللہ ساری اولاداں نوں حفظ قرآن بناوے ماشاءاللہ اور اللہ انہاں دے بیٹے نوں حفظ قرآن بنائے انہاں دے بیٹے نوں قرآن یاد رکھن دی توفیق عطا فرمائے کیونکہ قرآن نوں پڑھ لینا حفظ کر لینا آسان ہے اس نوں یاد رکھنا تھوڑا مشکل ہوندا ہے اللہ انہاں دے بیٹے نوں استقامت عطا فرمائے اور اس تو بعد انہاں او آپ دے بیٹے نوں عالم دین بناوے تے ٹائم کافی ہو چکی ہے آپ اور باپ دی طبیعت تاں میں واقف ہاں اللہ تم سارے نوں سلامت رکھی اللہ تساں آباد رہو خوش رہو ویسے آپس دی گل ہے سینت انج وی جانا ہے گھر جا کے سینت انج وی جانا بلکہ وڈی نیندر تے قبر چڑھانی جڑی اٹھنا قیامت ہے اے چند لمحے بڑی گل ہے پھر شب جمعہ دا جی ٹائم کیوں ہے شب جمعہ کا دن چل رہا ہے چلو اس شکر الحمدللہ اس بیچ میں ٹائم مل گیا تو میں تھوڑی حاضری ذرا سرکار دی بارگاہ وچ لگا چھڑنی ذرا سبحان اللہ کری چیخیا اللہ تھوڑے ذوق نو سلام رکھے شب جمعہ حضور دی حدیث پاک ہے کہ جو توجہ بھائی اے جی گلا ملا کرتے ذرا مہربانی فرما کے توجہ میرے کرے سونی سرکار دی حدیث سنو تے اپنے سینے نو ٹھڈا کرو پھر اس تے عمل کرو حضور دی حدیث پاک کی کہ جو امتی میرا سونا امتی میری ذات تے جمعے والے دن درود پاک پڑھدا ہے اس تو خود درود سبحان اللہ بغال چا سائیے نے مجھے ذرا ہاتھ بلند کر کے بول سبحان اللہ کس کس بندے کا دل کردا ہے کہ اج میرا سرکار درود سنیں گے خود سماعت کریں گے وہ بندہ ایک کوئی باواز بلند یہ جمعے والے دن دی شان ہے تے جمعے والے دن کی جو چل رہے ہیں یہ جو بارہ نہیں ہوئے تے ساڈا دل ہے ذرا سرکار ساڈا خود درود سماعت کر لو نے کوئی باواز بلند مل کے صلی اللہ علیہ یا سلام علیک یا اس کے حکم کے مطابق جو ٹائم ہے اس کے حاضری پیش کرنی ہے ذرا بولو سبحان اللہ
جس بندے نو کھنڈ نالو شہد نالو گڑ نالو مدینے والے دا نام میٹھا لگدا ہے کوئی جتھے جتھے بیٹھا ہے ہاتھ بلند کر کے مل کے نام میٹھا نبی دا چاول ہے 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 پڑھ کے نوک پڑھ کے نوک میرا ول ہے نام میٹھا نبی دا پرچم حسین بختار ہے خدا دے بندے جدوں بھی ایتھے محفل ہوندی ہے ایک دوسرے تو ود جاؤ سبحان اللہ سبحان اللہ بندے ویسے 11 12 ہون والے اتنے ماشاءاللہ مجمع خوش بیٹھ اور خوش طبیعت بیٹھا اللہ انہاں سب نو سلامت رکھے آمین ایک بار یار اپنے واسطے اونچی بولو سبحان اللہ سبحان اللہ پرچم حسین ہاتھ وچ چا حسین دے نام تے کر فیضا ذرا کر کے پرچم حسین علی ہاتھ وچ چا کے پرچم حسین علی ہاتھ وچ چا کے سبحان اللہ شاہ رب بڑی کمال دی گل کیتی تے میرا دل کیتا میں کو لندے کو میں لوں سبحان اللہ پیار ہی اٹا آیا تھوڑے نال شہر نے آکھا کیویں داد دیواں سبحان اللہ کیویں سکلر بھائی کیویں داد دیواں تیرے فیصلے نو سبحان اللہ کیویں
داد دیوا اشرف بھائی تیرے فیصلے نو پیادید بیدید نو دینا ہے سبحان اللہ کیویں داد دیوا تیرے فیصلے نو پیادید بیدید نو دینا ہے ہن چھیڑ کچھ ذکر رسالت دا سہ وقت توحید نو دینا ہے اے حاکم کوئی چنگیائی تے نہیں پیا اتھرو عید نو دینا ہے تے جھنڈا پاک حسین دا ہتھ لپ کے جھنڈے دی گل ہوئی آئی نا کہ جھنڈا پاک حسین دا ہتھ لپ کے او وتا ووٹ یزید نو دینا ہے جھنڈا پاک گل اتھی ہے پرچم حسین ہتھ وچ چا کے پرچم حسین پرچم حسین ہتھ وچ جا کے پرچم حسین ہتھ وچ جا کے نام علی دے نعرے لا کے نعرہ حیدر نعرہ حیدر نعرہ حیدر نعرہ سب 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 بندے بڑے کمال تاں اتنی سونی ہستیاں دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء آل سنت علماء آل سنت حضرت علامہ مولانا صاحبزادہ مبشر حسن شاہلوی صاحب آپ زینت محفل بننا سے نندل دی عطا کہہ رہی ہیں تو خوش آمدید کہہ رہی ہیں جزاک اللہ ماشاءاللہ ایسے نعرہ بنتا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق فخر اہل سنت سرمایہ اہل سنت مجاہدی اہل سنت شہزادہ اہل سنت دلدار اہل سنت حضرت علامہ مولانا صاحبزادہ محمد مبشر حسن شہزادی صاحب آپ تشریف لائے اسی آپ لوگ دل دی عطا کر رہے تو خوش آمدید کہنے آپ عشق رسول گدائی درے بطول جناب بہت رحم صاحب دادا محمد حضر رفیق گوندت صاحب جمعیت علماء مصطفیٰ صدر اور اس بدن دی سرار فرما رہا جناب صاحب دادا محمد حضر رفیق گوندت صاحب آپ تشریف لائے اسی آپ نے جو دیا تھا اگر آئے تو خوش آمدید کہنے ہیں فخر سادہ جناب بہت رحم صاحب دادا سید مطلوب حسین شاہ صاحب آپ بھی تشریف لائے اسی آپ نے جو دیا تھا اگر آئے تو خوش آمدید کہنے ہیں حافظ محمد نعمان علی تابش آپ ہی تشریف لائے اسی آپ نے بھی جلدی عطا کرائیں گے تو خوش آمدید کہنے ہیں حاضری مکمل خیر واسط جناب محترم صاحب زادہ سید اول عباس شاہ صاحب واجی واہ میرے واسطے بڑی خوش نصیبی کی اتنی خوبصورت شخصیت تشریف لیا چکی ہیں شراز بھائی کاشی بھائی تو پہلے ہی تھے سی بس آپ مستقبال کرنے واسطے رہے کہ قبلہ صاحب زادہ صاحب اور مہمان تابش صاحب ماشاءاللہ بڑے خوبصورت سے پی سی مطلب حسین شاہ صاحب آپ تشریف لے آئے اور قبلہ صاحب علامہ بشیر حسن سیالی صاحب اللہ انہاں سب نوں سلامت رکھے اے خدا دی قسم ساڈے سرمائے نے اور اے قبلہ صاحب علامہ حضرت صاحب تے اس بزرگ دی اولاد نے کہ جنہاں نے میلاد دا بوٹا لایا
تے خدا دی قسم اللہ انہاں نوں سلامت رکھے اور انہاں خوبصورت اے چہرے نوں خوبصورت سلامت رکھے بس میں اے دعا دے سکدا ہاں کہ مولا اے تواڈے یار دا کم کر لینے اللہ انہاں دا گھرانہ وی بلند کر اور انہاں دے بخت وی بلند کر تے تسی ذرا حسین دے نام تے بلند ہو کے بولو سبحان اللہ سبحان اللہ گل اوتھے ہی ہے کہ پرچم حسین ہتھ وچ چا کے پرچم حسین سید اور ابا شاہ صاحب شیرازی قادری خوبصورت انداز دے نال اکل اٹھا دی بارگاہ چ حاضری نوار اساں اسی بدن دے اگلی صدا خان مصطفی مختصر دی حاضری جناب محترم سید مطلوب حسین شاہ خضری چشتی آپ تشریف لے سر نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری درود پاک پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ مل
رسول الله وسلم عليك يا حبيب الله. ایک فرمائش اور اس کے بعد اجازت دو کلام نعت شریف دو اشعار نعت شریف ساڈے ضرور کر کرم
قبل قبول کا اللہ يا الله رزق ويام دتے جگ اُتے نام دتے رزق ويام دتے جگ اُتے نام دتے سید بیچارے نوں سونا نام دتے اللہ يا بات جناب سردا سید مطلوب حسین شاہ صاحب چشتی چشتی خسرت انداز لال اقلا جبادی بارگاہ شاہ وی نوار کوٹ مولا دے مشور و معروف سنا خان جناب محترم قاری شیراز علی ڈال صاحب اپ تشریف لائے اسی اپ نو جدی اتھا کریا تو خوش شب دی کہنے ہاں دو دو تین منٹ میرے تے پھر قبلا شاہ قبلا صاحب زادہ صاحب دمائی قوالے کرنا تے انہاں دے وچ صحیح کر کے جگانا ہے تسی ماشاءاللہ اونج جاگے بیٹھے ہو تے بڑا سونا پسند دیو نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسال نعرہ تحقیق نعرہ حیدری عادت سمجھ کے نہیں عبادت سمجھ کے پھر پھر حکم ہو رہا ہے اتنا دو ترہ منٹ ملین تسی سنا سنا جا بولو نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری علی کا عشق مقدر سمار دیتا ہے علی کا عشق مقدر سمار دیتا ہے علی کا بوم چہرہ بگاڑ دیتا ہے تو اس کے ذکر کو ادنا سمجھ رہا لائن جو ایک ہاتھ سے خیبر اکھاڑ دیتا ہے جو ایک ہاتھ سے خیبر اکھاڑ دیتا ہے اور دست قدرت کے اشارے کو علی کہتے ہیں دست قدرت کے اشارے کو علی کہتے ہیں حق پر نوری کنارے کو علی کہتے ہیں ارے تم تو کہتے ہو علی کا سہارا حبیتت ہم تو ولیوں کے سہارے کو بھی علی کہتے ہیں اور جس کو دوبا ہوا سورج بھی پلٹ کر دیکھے ہم اسے اپنے عقیدے میں علی کہتے ہیں ہم اسے اپنے عقیدے میں علی کہتے ہیں اور قبلہ شاہ جی سید اون عباس شاہ صاحب آپ دی نظر مطلوب شاہ صاحب آپ دی نظر بالخصوص شاہزادہ حضرت رفیق گوگا صاحب آپ محبت فرما سو کہ کبھی اپنے در پہ بلا غوث اعظم کبھی اپنے در پہ بلا غوث اعظم مجھے اپنا روزہ دکھا غوث اعظم کبھی اپنے در پہ بلا غوث اعظم مجھے اپنا روزہ دکھا غوث اعظم بڑے جب بھی مشکل مجھے زندگی میں بڑے جب بھی مشکل مجھے زندگی میں تو دیتا ہوں فوراً صدا غوث اعظم تو دیتا ہوں فوراً صدا غوث اعظم زمانے کے اغواس و اقطاب میں بھی زمانے کے اغواس و اقطاب میں بھی نہیں کوئی ہمسر تیرا غوث اعظم اور وقار حیدر شاہ آ پڑا ہے تیرے آستاں پر وقار شاہ آ پڑا ہے تیرے آستاں پر ملے اس کو خیرات یا غوث اعظم ملے اس کو خیرات یا غوث اعظم کنی ٹوپی دی لال ہوئے لگے لگے سنے آقا پچھ پیر سیال ہوئے تے کوئی آسمانی تارا آئے ساڈے جیا دکھیاں دا خاجا کمر سہارا آئے تے کو جوڑا لالا دا میں تے کچھ بھی نہیں سارا کرم سیالا دا ضبط کتاب فقری اہل سنت فرمایا اہل سنت مجاہدی اہل سنت حضرت علامہ مولانا سردادا محمد مبشر حسن شاہی صاحب آپ تشریف لے سو کون تو پہلے ایک التجا کر سجا کر سجا کر سجا کر جڑے او پیچھے تھوڑے جے بیٹھے مہربانی کر پیسہ ہم لے گیا تھوڑا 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 ماشاءاللہ تھوڑا تھوڑا گیا ماشاءاللہ سردادا سید سردادا محمد مبشر حسن شاہی صاحب آپ تشریف لے سو نعرہ تکبیر
اصل خیز لفظ لفظ زبان تے تا او دا سیدا نال میرے پیار ہی بڑا ہے اس محفل وچ سید آئے بھی بڑے سبحان اللہ اے خوش نصیب بھی بھائی اشرف دی جناب محترم صاحب دادا محمد مبشر احسن سیالوی صاحب صاحب تشریف لائے السلام عليكم ورحمة الله وبركاته. باه خلق کائنات ملك کائنات رب عز و سماوات اپنے پیارے حبیب ربی امام الانبیاء تاجدار انبیاء جناب محمد مصطفی تحضرت السلام صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی وسیلہ جلیلہ جناب میری آپ دی حاضری اپنی بارگاہ مقدسہ دے اندر منظور و مقبول فرمائے قبلہ تسی اگے آ جاؤ بہ جاؤ مہربانی اور یقیناً مبارکباد دے مستحق نے محترم جناب محمد اشرف صاحب کہ جنہاں دے بیٹے حافظ محمد اظہر صاحب اتر انہوں نے قرآن مجید فرقان حمید اس نو حفظ کرن دی سعادت حاصل کی تھی اللہ تبارک و تعالی اس نو قرآن پاک سکھن دی توفیق عطا فرمائے اور جنہاں والدین نے اس دے واسطے محنت کیتی مولا کریم انہاں نوں بھی اجر عظیم عطا فرمائے یقیناً جتنے آپ تساں تشریف فرما ہو میں اے تے ہرگز نہیں کہندا کہ تساں مجبور ہو کے بیٹھے بیٹھے نہیں نہ ہی میں اے کہندا ہونا وا کہ تساں لنگر واسطے بیٹھے ہو لنگر ہر وقت سیٹ صاحب ہر بندہ آج دے دور ڈفرنس ٹائپ دے کھانے ہر وقت ہر بندے دے ٹیبل تے مختلف انواع اقسامیاں ڈشز موجود ہوندیاں نے کھانے موجود ہوندے نے کہ تساں کھانے واسطے نہیں بیٹھے ہو تساں یقیناً عشق مصطفیٰ لے کے بیٹھے ہو تو اس لئی جو من حکم دیتا گیا اس کے مطابق مختصر انشاءاللہ حاضری وقت میں ملوز خاطر رکھتے ہیں جی خیر ہو جی سبحان اللہ بسم اللہ تعالیٰ تشریف لائے اور دوسری مبارک ارادہ تھے ایسے کہ انشاءاللہ سپیشلی لیکن ہم جنرلی ہی میں پیش کرنا چاہنا ہوں عاشق رسول محترم المقام صاحب زادہ والا شام قلعہ صاحب زادہ محمد اظہر فی گوندل صاحب نے کہ جنہاں نے رب تعالیٰ نے پسند فرمایا اور سونے مصطفیٰ دی غلامی بھی عطا فرمائی گئی اور پھر رب تعالیٰ نے اس کام نوں نبھان واسطے عہدہ بھی عطا فرمایا اسٹیج دے مقتدر ثنا خان شری لسان تشریف فرمائے اگر فردن فردن اور نام لیندا رہاں تو ٹائم کافی بیت جانا ہے دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ جملہ ثنا خان شری لسان جو موجود ہیں اللہ کریم انہاں دی علم عمر دے اندر برکت عطا فرمائے الحمدللہ
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وإطراته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام السلام عليك يا سيدي يا رسول الله السلام عليك يا سيدي يهي آرزو سلامت رکھے مولا عزت سلامت رکھے او کرتن وا تو آن والے امام الانبیاء دے غلام او بڑا بڑا پیغام اے بڑی وڈی دعا پہ کرنا وا مولا تانوں سلامت رکھے کیا پہ کرنا یہی آرزو ہے کہ تعلیم قرآن اسلام دا پرچم چکیا وے انہاں دا مقام کیا وے کلندر
ਜਿਹੜਾ ਹੋਰੇ ਗਬਲਾ ਸਾਹਿਬਜ਼ਾਦਾ ਸਾਹਿਬ ਕਲਮ ਚੁੱਕਿਆ ਹੋਇਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵੋ ਮੁਅੱਜ਼ਜ਼ ਥੇ ਜ਼ਮਾਨੇ ਮੇਂ ਮੁਸਲਮਾਨ پہچانیا وے رب تعالی نے انہاں نو پھر برے صغیر دے تے بھی ہزاراں سال دا حاکم بنایا وے اسپین دے اندلس تو تے بھی رب تعالی نے حکمرانیاں تا فرمائیاں نے او جدوں دے مسلماناں نے قران نو چھڈیا وے او صاحب قران دی عزت تے عظمت نو بھول گئے نے او دو دے خار ہو گئے نے او دو دے جناب والا مغرب دے اندر آ گئے نے او دو دے جناب والا غیر اختیار نے مسلماناں تے غلبہ پا لیا وے نو مانتا بس توجہ فرمانا وے تساں کیوں کہ حافظ قران جن حافظ قران بیٹھے نے انہاں واسطے میں بالخصوص گفتگو کرنا چاہنا وا مولا کریم نا حافظ قران دا سایہ ساڈے سراں تے سلامت فرماوے او جتھے گلا حافظ قران موجود ہوندا وے جدوں قران پڑھدا وے اودو کلا نہیں پڑھدا وے بلکہ رب دے ملائکہ وی اوتھے موجود ہوندے نے اس واسطے میں کہنا پیغام تانو دینا چاہنا وا اج بھی قبلہ وقت قران دے نال سچیاں لال ہے قران دے نال پکیاں لال ہے قبلہ حضرت صاحب میں گل کرنا وا اون شاہ بڑی محبت دے نال مطلوب شاہ جی میاں شعیب صاحب مولا سلامت رکھے تواڈی محنت مولا قبول فرماوے اج اساں لوکاں نے تے سمجھیا قران آیا ساڈے نیاں اج اساں نے سمجھیا جو چوری دا الزام لگ جاوے مرغی دا الزام لگا جے تے چوری کیتی اسا کہنے میں نیاں دینا وا اسا قران نو سر تے رکھے کھلوتے ہاں اگر کوئی بندہ رس جاوے تو تے ول قران نو ملا لے کے ٹر پایا کر شراب دا توجہ میرے پاسے رکھنا وے اج جناب والا بابا مردا نہیں تے کر صاحب نو بلانے آ او کر صاحب قران دی سورہ یاسین مبینہ تے پڑھ جاؤ بابے دے کناں دے اندر ਹੋਕ ਜਾਵੋ ਬਾਬੇ ਦੇ ਰੋ ਨਹੀਂ ਨਿਕਲਦੇ ਪਈਏ ਔਰ ਕਿ ਤੋਨਵਾ ਤੋ ਆਣ ਵਾਲੋ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਸਮ ਹੈ ਇਹ ਕੁਰਾਨ ਤੇਰਿਆਂ ਨਿਆਵਾਂ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਇਆ ਵੇ ਇਹ ਕੁਰਾਨ ਤੇਰਿਆਂ ਮਿਲਿਆ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਇਆ ਵੇ ਇਹ ਕੁਰਾਨ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਬਾਬਿਆਂ ਦੀ ਰੋ ਲੋ ਔਰ ਕਫਸਿਆਂ ਸੀ ਲੋ ਪਰਵਾਸ ਕਰਨ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਇਆ ਵੇ ਇਹ ਰੱਬ ਤਾਲਾ ਨੇ ਕੁਰਾਨ ਕਾਦੇ ਵਾਸਤੇ ਭੇਜਿਆ ਵੇ ਨਵਾ ਦੌਲਾ ਸ਼ਰੀਫ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹੋ ਤਲ ਮੁਤਾਕੀ بالکل اختصار دے نال ٹو دا پوائنٹ فرمایا کہ الف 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 لام میم سبحان اللہ جڑے سمجھ گئے بڑی مہربانی سبحان اللہ انہاں نوں قبلہ کہا جاندا حروف مقطعات حروف مقطعات الف لام میم کاف ہا یا عین صاد وغیرہ وغیرہ انہاں نوں کہا جاندا حروف مقطعات حروف متشابہات وغیرہ وغیرہ اس میں نہیں جانا چاہتا یہ حروف مقطعات نے کہ وہ حروف نے قبلہ صاحب دادا صاحب کے جنہ دا معنی کوئی جڈا بھی بڑا مفسر ہے جڈا بڑا کوئی ٹرانسلیٹر ہے انہاں دا نہ کوئی معنی جاندا ہے نہ کوئی انہاں دی تفسیر جاندا ہے صاحبہ نے پوچھا سونیا یہ حروف مقطعات رب تعالیٰ نے قرآن دے وچ رکھے تے کیڑے حروف نے بعد مفسرین حضرت لکھیا وے کہ جڑیاں رب تعالیٰ عرش اولا تے
یار نال خاص گلاں کیتیاں سبحان اللہ سبحان اللہ توجہ ہے قبلا میرے پاس توجہ رکھنا بڑی قیمتی بات ہے خاص گلاں کیتیاں سان جنہاں دے بارے رب فرمائے سونے تیریاں تے میریاں سبحان اللہ ہولی تائی نہیں جانیاں چاہیے سبحان اللہ یہ حروف مقطعات انہاں دے وچ شامل نے انہاں دا مطلب انہاں دا معنی رب جاندا ہے یا رب دا رسول جاندا ہے تو میں قبلہ تبلیغ بھی کرتا جا اتھے ایک بات بڑی قیمتی آ گئی ایک دن نبی محترم تشریف لایا ہے تے سیدہ ام المومنین سیدہ عائشہ صدیقہ صدیق باپ دی صدیقہ بیٹی سبحان اللہ تے میرے نبی دے نکاح دے وچ آن والا تیجا نمبر ہے تے وہ سیدہ کائنات سیدہ صدیقہ تے میں سیدہ کائنات دی کسے ذمہ دے وچ بڑے ہوش نہ رکھ کے صرف اس نو مخصوص چرم دے وچ استعمال کیتا جاندا ہے آپ وہد و ہستی والا شان نے جیڑیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نکاح دے وچ کواری صورت دے چائیاں سی سبحان اللہ آپ گھر میں موجود نہ سرکار تشریف لایا ہے آپ نے فرمایا عائشہ آج پوچھ لے جو پوچھ رہی سبحان اللہ آج پوچھ لے جو پوچھ رہی حضرت عائشہ صدیقہ فرمان کے یا رسول اللہ جب پھر کرم فرما تو میں نے اجازت دیو تو میں اپنے بابے صدیق دے نال مشورہ نہ کر لوں سبحان اللہ اے تبلیغ دے پہلو دے وچ بات آ گئی جنہاں تو بڑی توجہ نال اس بات نوں سماعت فرمانا میاں صاحب فرمایا بابا میں اجازت دیو یا رسول اللہ میں اپنے بابا صدیق سے مشورہ نہ کر لواں میرے مصطفیٰ کو مسکرا پیا انہوں نے فرمایا شاہ اجازت ہے جا مشورہ کر کے آ جا سبحان اللہ مشورہ کر کے آ جا حسن مرتضی عائشہ نے توجہ فرمانا سیدہ ام المومنین عائشہ صدیقہ طور پر صدیق اکبر پاک گھر دے اندر موجود نے عالم وسال مرحبا مفسر فرمایا بابا ایک مشورہ کرنا آئی ہیں بیٹی کی مشورہ کرنا چاہیے فرمایا بابا مصطفیٰ کی نے فرمایا آج جو کچھ نہیں پوچھ رہے قبلہ مطلوب شاہ صاحب قبلہ مہربانی ٹھیک ہے صاحب اللہ اکبر فرمایا مشورہ کرنا آئی ہیں فرمایا بیٹی کی مشورہ کرنا آئی کی مشورہ کرنا آئی آپ نے فرمایا مصطفیٰ کی نے فرمایا آج جو عائشہ پوچھنا پوچھ لے جو پوچھنا پوچھ لے سیدنا صدیق اکبر پاک نے فرمایا بیٹی مشورہ تے دینا وا پر ایک وعدہ کر ایک وعدہ کر فرمایا بابا کی وعدہ کرنا چاہندے ہو فرمایا وعدہ اے کر جو مصطفیٰ کریم تم دسن گے سبحان اللہ بہت میری ساری تقریر ساریاں محفلاں جتنیاں تو ہن تائی پڑھیاں ہویاں نے ایک پاسے اے میرے جملے کی والے ایک پاسے سبحان اللہ اور سردار صاحب اس لیول تے اس ٹائم تے آ کے سٹیج تے آ کے اے گلاں انیاں گہرائی چ پٹ کے لینیاں بڑے معنی رکھدیاں سبحان اللہ من اے تے نہیں کہندا اوناں حضرت صاحب الف اربع چ ہاں اللہ اکبر کبیر سبحان اللہ بس کوئی بات ایسی تھان تے پروگرام تے ایسا تے اوتھے پھر لوک نا 150 10 سال نہ جی خدمت پہ کراں تے حضرت صاحب فرماندے پہسان کہ جناب میری تقریر سیکڑے والی نہیں ہے اربا والی جی عرب ہیں تے کڈو نہیں تے سیکڑے کول رکھو سبحان اللہ ٹھیک ہے نہیں میں عرض کر بیٹھوس حضرت ہی قبول فرما لیو غریب جو ہیں تو نہیں ہوتے نا بے ٹھیک ہے کتھوں عرب لیا تے کتھوں عرب پتی ہوا اللہ اکبر تو بار رات دی وقت بات بڑی قیمتی ہے ہم سے تھوڑا ماحول نو چینج کرنا چاہندا سا اے سنت مصطفی لیکن خیر الامور میں نہ اسات ہاں میرے مصطفی نے فرمایا میاں نہ رویچ میاں نہ رویچ اتنا بھی نہ کھل کھل کے ہس کہ تیری داڑا نظر آن لگ پیا ہون فرمایا جب ان دی محفل بیٹھا میں پھر ہلکا جا تبسم کر لیا کرتا کہ محفل جان آ جائی کرے اللہ اکبر میرے مصطفیٰ کے نور لا متوجہ فرمانا حضرت سیدہ صدیق اکبر پاک فرمایا عائشہ بابا حکم فرمایا وعدہ کر جو مصطفیٰ کریم دسن گے وہ مینو بھی آ کے دسے سبحان اللہ فرمایا بابا وعدہ ہو گیا جو مصطفیٰ کریم دسن گے میں تانوں بھی آ کے دساں گے بھائی محمد اشرف توجہ فرمائی اللہ اکبر مولا تیرے بچے نو عالم دین بھی بنائے آمین اللہ اکبر حضرت عائشہ واپس آئی سرکار نے فرمایا عائشہ مشورہ ہو گیا بھائی فرمایا ہو گیا بھائی آکھیا پھر صدیق اکبر نے کی آکھیا بھائی فرمایا سنیا جیڑیاں معراج والی رات
سبحان اللہ بات اتھے مقام تے ہے معراج علی راتی قرب خاص اندر ثم دنا فضل اللہ فکان کعبہ قوسین او ادنا اس مقام تے جڑیاں گلاں تہاڈیاں تے رب دیاں ہونیاں سن انہاں گلاں دے وچوں ایک گل میں عائشہ نوں وی دسا دتی جا میرے مصطفیٰ بھی مسکراب ہے آپ نے فرمایا صدیق ایسی تے گل بھی گور دی پوچھی گل بھی گور دی پوچھی میں قربان جاواں ہن اے جملہ میرا دل دی تختی تے نوٹ لگ کر کاشف رضا ساری حیاتی سور جاسی گئی اللہ اکبر میرا میاں جی میرے مصطفیٰ کی نے فرمایا شاہ انہاں گلاں وچوں ایک گل اے آئی میرے رب نے فرمایا وے جس بندے کسے دا دل نہیں دکھایا سبحان اللہ اللہ اکبر جس بندے کسے دا دل نہیں دکھایا ہے کسے دا دل توڑیا نہیں ہے او بندہ بغیر حساب تو جنت جائے گا اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ کہ حضرت عائشہ مسکرا پیا آپ فرمایا یا رسول اللہ پھر اجازت دیو نا تے میں اپنے بابے نال وعدہ کر کے آئی سان جیڑی گل حضور دسن گے وہ گل آ کے تہانوں بھی دساواں گی تے پھر اجازت دیو تے میں دس کے نہ آواں اللہ اکبر کبیرہ آپ نے فرمایا اجازت جا دس کیا سیدنا صدیق اکبر اس طرح دی حالت دے اندر انتظار کردیا گھر دے اندر کدھر سجے جا رہے نے کدھر کھبے جا رہے نے سیدہ ام المومنین آ گیاں آپ فرمایا بابا مشورہ بھی ہو گیا سی گل بھی پتہ لگ گئی فرمایا یہ کیڑی گل پتہ لگی ہے فرمایا مصطفی کریم نے جڑی گل بابا دسی ہے اس گل دے نال ساڈے تے بارے نعرے ہو گئے اساں نوں سے کامیابیاں مل گئیاں فرمایا بیٹی کیڑی گل سرکار نے دسی ہے فرمایا بابا آپ فرمایا رب تعالی نے فرمایا ہے معراج علی دا خاص گلا دے اندر کہ جیڑا بندہ کسے دا دل نہیں دکھاوے گا کسے دا دل نہیں توڑے گا اس بندے نوں بغیر حساب تو رب تعالی جنت عطا فرماوے گا کہ سیدنا صدیق اکبر نے کیڑا بدر گل سنی صدیق اکبر دے آنسو آ سبحان اللہ آنسو بس بس اللہ اکبر رون لگ گئے حضرت ام المومنین فرمان لگیاں بابا تو سا روندے کیوں پئے ہو گل رون والی تے نہیں سلطان صاحب میں کتوں لفظ دیواں تے کیویں سناواں روندے کیوں پئے ہو اوئے کوٹ محمد دی سر زمین تے بیٹھ والے ہو جملہ دل دی تختی تے نوٹ کر سیدنا صدیق اکبر فرمایا بیٹی تو تصویر دا ایک رخ ویدی پئی ہے میں تصویر دا بیا رخ وی ویدا پیا ہاں جس بندے دل نہیں دکھایا جڑا جوڑن والا ہے او بغیر حساب تو جنت اچے تے جس کسے دا دل توڑیا ہے سبحان اللہ سبحان اللہ ہائے ہائے سبحان اللہ شاید میں سمجھا نہیں سکیا ہاں جس کسے دا دل توڑیا ہے جس کسے دا دل دکھایا ہے پھر اس دا کی معاملہ ہو سی اسے واسطے کہنے ٹھا دے مسجد فرمایا اے کتاب جیڑی میں رب تعالی نے نازل کیتی اس دے وچ کوئی شک ادھے کوئی شک نہیں قبلہ اس کتاب وچ شک کیویں ہو سکدا وے جے دا کلن والا رب العالمین ہوے لیاون والا روح الامین ہوے تے جس دے والا یہ او رحمت للعالمین ہوے اس کتاب وچ شک ہو سکدا نہیں او پیچن والا بھی نور ہے لیاون والا بھی نور ہے جس دے سینے دے اوتے اتریے او نور نلا نور سبحان اللہ نور نا
انہاں نور ہے اس کتاب میں شک ہو سکدا نہیں اس کتاب میں شک ہو سکدا نہیں اللہ اکبر کبیرہ کچھ مجبوریاں تے کچھ ضرورتاں اللہ اکبر کبیرہ اللہ تبارک و تعالی سمجھا عطا فرمائے آمین میں انہیں تھیگن جی ران دینا سبحان اللہ اکھے ایک بار لکھا سبحان اللہ حضرت جو وقت توجہ فرمانا بس ٹیمپو جو فٹوٹ جاوے تو پھر تھوڑا یہ مشکل ہو جاتا ہے اللہ اکبر کبیرہ فرمایا کہ یہ کتاب جس سے کوئی شک نہیں شک ہو سکتا نہیں ہے کیونکہ بھیجن والا بھی نور ہے جان والا بھی نور ہے جس نے بل آیا وہ نور اللہ نور ہے اللہ اکبر کبیرہ تو حضرت وقار بالکل مختصر ٹو دا پوائنٹ قرآن مجید فرقان حمید اے او بے مثل تے بے مثال کتاب ہے باقی کلا تورات انجیل زبور نازل ہویا رب تعالی نے انہاں دی حفاظت دا ذمہ چکیا انہاں دی حفاظت دا ذمہ نہیں لیا وے اے وید قرآن مجید ہے جڑا آیا بھی 23 سالاں وچ کچھ مہینے تے کچھ دناں وچ تے جدو پوچھو حضرت کولو جدو اے قرآن نازل ہوندا رہیا اس وقت کوئی یہ ورکیاں تے نہیں پتھر دیاں سلاں کھجوراں دے پتے تے بٹھاں دیاں چوڑیاں ہڈیاں تے لکھیا جاندا سی تے اج تیکر 1400 سال گزر گئے قبلہ کوئی مائی دا لال دے تعریف او کتمان کر سکیا نہیں وعدہ گھاٹا کر سکیا نہیں انجیل بدل گئی تورات بدل گئی زبور بدل گئی نہیں بدلیا تے رب دا کلام قرآن مجید نہیں بدلیا تے بدل سکدا بھی نہیں ہے کیونکہ تے حفاظت دا ذمہ خود رب العالمین نے لیا تے 23 سالاں قرآن کیوں نازل ہوندا رہیا وے کنیاں سورتاں 114 86 مکی تے 28 مدنی 13 سال قرآن مکے 10 سال قرآن مدینے تے کیوں جتھے جتھے مصطفی جاندا رہیا قرآن اوتھے اوتھے نازل ہوندا رہیا اوتھے اوتھے نازل ہوندا رہیا وے اسے واسطے پھر کہندے ہیں کہ الحمد تو لے کے وہ ناس تھی کہ قرآن نات مصطفیٰ ہے نات مصطفیٰ ہے بلکہ میں تھی این کہندہ ہوں نامہ مصطفیٰ دیا اداوہ دا نا ہی قرآن ہے مصطفیٰ دیا اداوہ دا نا ہی قرآن ہے حضرت جو کا توجہ فرمانا جس بچے نے قرآن حفظ کیتا میں بالکل ان شارٹ کر دیتا ہوں میرا پروگرام تو کوئی حوصلے کا بالکل شارٹ جس بچے نے قرآن حفظ کیتا ہوں اللہ تبارک و تعالی اس نو سمجھن دی توفیق عطا فرمائے ادا مقام کیا مشکار شریف دا جسے پاک توجہ نال سماعت فرما اللہ اکبر کبیرہ کرتن وا تو آن والے امام الانبیاء دے نال پیار کرن والے ہن جدو قیامت دا دن ہوے گا 120 قبلہ صفا ہون گیا ساریاں متانیاں ہن جنہاں جو 80 صفا امت مصطفیٰ دیاں ونگا ایک صف شمال تو جنوب تے کو لمبی ہو گئی صحابہ کرام نے ہاتھ جوڑ کر کے دا سونیا او تو ہا دے مکھڑے والے ولے دیا دل تھالیا مازا دے کجلے والے آقا فرماؤنا 120 صفا ونگا ساری امتا کٹھیا ہون گیا تواڈے امتیاں دی پہچان کیویں ہوے گی میرا پیغام دل دے تختے تے نوٹ فرما لے اللہ اکبر کبیرہ میرے مصطفیٰ کرے مسکرا پے آ فرما دے نے او میرے غلام او میرے نال پیار کرن والے میرے صحابیو جڑا میرا امتی ہوئے گا قیامت والے دنوں دی پہچان بڑی آسانی نال ہوئے گی آج عاشق رسول کرنا بڑے سوکھے گالے آج غلامی رسول میں موت بھی قبول ہے لنارا لنا بڑے سوکھے گالے ہمیں پیغام دے چلے ہوا دل دی تختی دنوں اور فرما لے میرے مصطفیٰ کی نے فرمایا میرے صحابہ جڑا میرا غلام ہوئے گا دے قیامت والے دن بڑی آسانی دنال پہچان ہوئے گی
صحابہ نے فرمایا سونیا ایک صف شماعت جنوت کا لمبے ہوئے گے او تو ہاتھ غلامہ دے پہچان کے میں ہوئے گے میرے مصطفیٰ کریم فرما دینے میرے غلامہ نو کیا مطالے دن پہچان کرانی نہیں پہ گے انہ دن پہچان ہوئے گے یا رسول اللہ فدا کو نوابی آقا ساڑے ماں باپ آڑے قدمہ تو قربان آقا توڑے غلامہ دے کیڑی پہچان ہوئے گے اللہ اکبر کبیرہ جڑے پہر بیٹھو میں توانو توجہ دنار ان کل سمجھانا چلا ماتا ہے با موجود اسنیا پڑھنا والا شان موجود نے انہ دنال عموم دنال گل کرتا ماں خصوص دنال تو اٹھ دنال گل کرتا پیارا میرے مصطفیٰ کریم نے فرمایا اوے لوگوں جدو کیا مت دن ہوئے گا میرے غلام دی پہچانے ہوئے گے جڑے جڑے بوزو والے آزانے اور نور دے نال چمک دے پہ ہونے گے جتے میرا غلام موجود ہوئے گا او دا سارے سے بازو دے پہوتا ایک ازا چمک دا پہ ہوئے گا ایک ازا دے چونو دیا لٹا نکل دیا پہ آوان گیا انہوں اتعارف نہیں کروانا پہوئے گا جو میں امت محمدیہ دا فرضا بلکہ لوگ دیکھ کے پہچانے آ جائے گا لوگوں مصطفیٰ دا غلام کھلوتا ہویا ہے اللہ اکبر کبیرہ میں بانوں کے لے کے جانا چاہنا پیغام بھی دینا چاہنا سا اے تبلیغ دا پہلو بھی مد نظر رکھنا چاہنا سا توجہ فرمانا اللہ تبارک و تعالیٰ جدو فرمائے گا بامتا ذل یوم ایوہ المجرم اے مجرم تو ساجا کلیدہ ہو جاؤ اے جنت والے جنتی طرف ہو جاؤ جہنم والے نو جہنم دی طرف بھانکیا جاوے گا جنت والے نو جنتیاں بشارتاں دیتیاں جاون گیاں اوتھے جناب والا انبیاء دیاں صفا موجود ہون گیاں شہداء دیاں صفا بھی موجود ہون گیاں اولیاء دیاں صفا بھی موجود ہون گیاں کچھ لوگ جتے ہون گے مشکا شریعہ دی سے پا گے اللہ اکبر کبیرہ حضرت معاذ اللہ تعالیٰ نو آپ دی سے پا دی راوی نے آپ فرمانے کچھ لوگ جتے ہون گے جنہ دے شرعہ تیرا بطالہ ایک تاج سجاوے گا اس تاج دیتری روشنی ہوئے گے اس سورج اگر چمکدا پیو میں سورج دی روشنی چھاٹے اس تاج دی روشنی روار دے اس تاج دی روشنی زیادہ ہوئے گے پوچھا جائے گندر بولا دے میں دے بار گا دندر ہمالا ہی لوگ کونے اے اولیاء دی صف کے اندر بے موجود نہیں اے صدیقین دے شہداء انبیاء دے صف کے اندر موجود نہیں انہاں نو مالک انہاں حسین و جمیل دار کیوں عطا فرمایا ہے محمد اشرف صاحب اپنی قسمت ناز کرنا کاش فتاری کر شرا جانا فلوان تابش جا کے اپنے ماں پیا دے قدمان و چم کے بوسا دینا انہاں نو جا کے دعا مانا کر لینا پیغام سنانا جدو قیامت دا دن ہوئے گا اے لوگ انبیاء دی صف دے اندر نہیں ہونگے اے ولیاں دی صف دے اندر نہیں کھڑے ہونگے انہاں دے سراں تے نورانی تاج سجایا جائے گا اللہ رب العالمین دی بارگاہ سوال ہوئے گا مولا اے کیڑے لوگ نے جنہاں نوں نورانی تاج عطا فرمایا ہی اللہ کریم فرماوے گا چانو آپ سے قرآن بنایا ہے دار رسالت دار تحقیق دار حیدری علمائے سنت عوامی علی سنت زندہ باد فرمایا کہ وہ لوگ نہیں جنہ نے اپنے بچانو آپ سے قرآن بنایا ہے اللہ اکبر تے حافظ قرآن نو ایتھے میں جملہ ایک جملہ کاری اگر سب دینا چاہنا ہوا تو اڈی نظر اللہ اکبر اگر چیمیاں دا چٹھیاں دا راجیاں دا راجیاں دا ملکہ دے لکاں دا پتر حافظ قرآن ہوئے تو اس دے مافیاں دا یہ شانے جو قیامت آلے دن رب تعالیٰ اور نورانی تاج پڑھاوے گا جیڑا سورج نالوں چمکدا پیا ہوئے گا اوے میں
توجہ دلانا چاہنا ماں انہاں لوگاں پیغام دینا چاہنا اگر چیمیاں دے چچیاں دا پتر حافظ قرآن ہوئے او تے ماپیاں دا شان ہے او جو قرآن والا مصطفیٰ او تے ماپیاں دا کیا مقام ہے لوکی نالج پہ گئے جڑا قرآن والا صاحب قرآن ہے اس دے ماپیاں دا کیا مقام ہوئے گا تے پھر میں اگے ایک اور جملہ کہہ دینا اللہ اکبر کبیرہ جڑا قرآن ایک رکعت تو دوجی رکعت تائی ہائے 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 میں اشارہ کہہ گیا جڑا ایک رکعت تے پیر رکھدا وے ہلے دوجی رکعت دے اندر پیر نہیں پہنچدا وے اوئے اس علی دا مقام ہے اس علی دا شان ہے کہ جڑا قرآن ایک رکعت تو دوجی رکعت دے وے فور رکھن تو پہلے ختم کرتا اس دے ماپیاں دا کیا مقام ہونا اللہ اکبر کبیرہ تو جاتے جی وقار جدو حفظ قرآن رب دی بارگاہ چاہے گا رب تعالیٰ فرمائے گا حفظ قرآن نو یقول لصاحب القرآن رب حفظ قرآن نو فرمائے گا اقرا پڑھ ورتے لو ترتیل دنال فی الدنیا جویں پڑھدا ہے دنیا دے وچ آپ سے قرآن نو رب فرمائے گا جویں دنیا دے وچ ترتیل دے نال خوبصورتی دے نال رک رک کے قرآن سونا کر کے پڑھدا سی آج قرآن پڑھدا جا جنت دیاں منزلاں طے کردا جا جتھے بناس ہو جاوے گی جنت دے اندر رب تعالی او والی منزل تینوں عطا فرما دے گا حفظ قرآن دا مقام ہے پھر جڑا حفظ قرآن بامل ہوئے گا اللہ اکبر جڑا حفظ قرآن بامل ہوئے گا توجہ فرمانا آج اساں اے سمجھا نا قبلہ کہ جڑا چودھری ہے وہ بڑا بہتر مالدار بڑا بہتر جگیردار بڑا بہتر مشیر وہ بہتر جا وزیر وہ بہتر جگیردار وہ بہتر پیر وہ بہتر اور میرے دوستا میرے بھائیا وہ بہتر نہیں ہو سکتا بہتر وہی ہے جس نو رب دا قرآن آکھے یا محمد مصطفیٰ دا فرمان آکھے فرمایا حضور فرمایا خیر حکم من تعلم القرآن وعلمہ ہو جس نے قرآن نو سکھیا تے سکھایا او سارے جو بہتر ہو ماشاءاللہ اتنے لفظاں تے غور کرو علامہ علامہ اے لفظ نکلا تعلم تعلم علم اللہ اکبر اس دا معنی ہوندا سکھنا اس دا معنی کی ہوندا سکھنا فرمایا جس قرآن نو سکھیا پھر اس دے مطابق زندگی گزارے جس نے قرآن نو سکھیا سکھن دی مراد کی ہے جو قرآن اگے نماز قائم کر پھر نماز نو قائم کر قرآن اگے روزے رکھ پھر روزے رکھیا کر قرآن اپنی زکات دے پھر مال چ زکات دے کہ اپنے مال نو پاک کیتا کر قرآن اپ دی ناپ تول وچ کمی نہ کر پھر ناپ تول وچ کمی کرنا چھوڑ دے قرآن اپ دی شراب جوا قمار بازی سکے بازی اے پاسے دے خال یعنی توتا کی آکھدا وے اے کرنا چھڈ دے اے سارے جس دن منا من شیطان اے سارے شیطانی عمل نے قرآن اپ دی این سمجھ این مینوں سیکھ تے پھر لوگاں نو سکھا تیرے تو چنگا کائنات دے وچ کوئی ہور نہیں ہوے اللہ اکبر کبیرہ قرآن نو سکھیے تے صحیح سمجھیے تے صحیح تے پھر قرآن والا بھی سمجھ آندا ہے پھر قرآن والا بھی سمجھ آندا ہے اللہ اکبر اس واسطے عاشقاں نے فرمایا نا عاشق اس واسطے سنی بات فرمائی عاشق کہہ گئے زیرا زبرا Ah
قرآن ہے نات مصطفیٰ ماں بو نے چہرے دا ذکر ہوے تیرا فرمان دا بدو ہا ماں بو دی زلفا دا ذکر ہوے تیرا فرمان دا بلے جدو ماں بو نے زلفا نو سواریا وے او تو را فرمان دا سجا ماں بو کہندے اکھیاں دا ذکر ہوے فرماندا ما سال البصر ما بو دی پیشانی دا ذکر ہویا رب تعالی فرماندا تا ما انزلنا علیک القران لتشقی ما بو کریم دے ہاتھ دا ذکر ہوے رب فرماندا ید اللہ فو قدیم ما بو دے ہتھاں دی حرکت دا ذکر ہوے رب فرماندا و ما رمیتا و ما رمیتا اس رمیتا ولکن اللہ رما محبوب دے سینے دا ذکر ہوے رب فرماندا علم نشرا لک صدرا کا محبوب دے چلن دا ذکر ہوے رب فرماندا لال شیو بہادر بلل محبوب دے صفا دا ذکر ہوے رب فرماندا سبحان اللہ دی اسرا بے عبدی محبوب دی آل دا ذکر ہوے اللہ فرماندا ما یرید اللہ لیذہبان کو ملنسا محبوب صحابہ کا ذکر ہوے رب فرماندا رضی اللہ عنہ و رضی اللہ عنہ میں نو میں شالی زبان کہہ دیو کوئی مثل نہیں ڈھالن دی اور چپ کر میرے علی یہ جانیوں بولن دی تکبیر اللہ قرآن نات مصطفیٰ ہے پر اے سمجھتا ہوں دیکھ دل عشق مصطفیٰ ہو گئے تھے حضرت اس وقت میں وائلہ گفتگو نہ کرتا ہوں یہاں توجہ فرمانا گفتگو تے تو قرآن اور صاحب قرآن دی نمکڑا لی نمکڑا لی ہے قبلہ قرآن دا ادب کیتا کر قرآن دا ادب کیتا کر حضرت تہاڈی بات بہت قیمتی کمالات عزیز یا چھپڑا لگا ہوا حضرت شاہ پور عزیز جتھے قرآن پڑھیا جاندا اوتھے سونا مصطفیٰ آپ سنن بھی آندا سونا مصطفیٰ کریم اوتھے آپ سنن بھی آندے کمالات عزیز یا دے اندر شاہ عبدالعزیز محدث دہلوی آپ فرماندے میں قرآن سنا رہا ہوں ترابیاں دے وچ رابیاں قرآن سنا رہا ہوں جماعت ختم ہو گئی اصا دیکھا ایک گھڑ سوار آ رہا تے ہاتھ دے وچ چابک تے ساڈے کول پہنچ کے کہندا ہے او جماعت والیو دسو محمد مصطفیٰ کتھے او جماعت والیو دسو محمد مصطفیٰ کتھے نے اسا بڑے حیران ہویا اسا کہ آون والیا اپنے کلامات دے وال تے غور کر آن والا کہہ لگا میں کوئی ایویں نہیں آیا کوئی عام بھی نہیں آ ایویں بھی نہیں آیا وا فرمایا آن والیا کون ہے آکھا میں ابو ہریرہ آکھ دے اصل ناس عبدالرحمن تے مصطفیٰ نے آکھا ابو ہریرہ تے پھر آکھا ہن ابو ہریرہ ہی ہوندی رہے اللہ اکبر حضرت ابو ہریرہ نے فرمایا میں ابو ہریرہ ہاں میں حضور نو تلاش کر جا کر جاں کتھے پہنچیا ماں ابو ہریرہ حضور فرمایا ہاں اسا ایک مقام تے موجود سیاں تے حضور نے فرمایا صحابہ تساں بہ جائیو تے میں شاہ عبدالعزیز دا قرآن سن کے اوندا پیا ہاں میں شاہ عبدالعزیز دا قرآن سن کے اوندا پیا ہاں او لوگو پتہ چلیا جتھے قرآن محبت نال پڑھیا جاندا ہے اوتھے مصطفیٰ کریم آپ بھی کرم فرما دیندے ہیں تے قبلہ قرآن دا ادب کریا کر محمود غزنوی سلطان محمود غزنوی بہت بڑا حاکم غزنی دا اور بڑا اچھا بادشاہ اللہ اکبر تاش رضا جدو وقت گزریا نا محمود غزنوی دنیا تو تر گئے اللہ اکبر تے کسے سنگی نے خواب وچ ویکھیا تے آپ نے پوچھا محمود سنا کی حال نہیں
محمود نے فرمایا میں ایک رات اپنے ایک دوست دے ہاں مہمان ہویا اس مہمان اوتھے رکیا ہس جس کمرے وچ میں سون لگا سا بڑا مختصر جس کمرے دے وچ میں سون لگا سا اس کمرے دے وچ قران بھی موجود سی قران بھی موجود سی کہ میرے غیرت نے آکھا سلطان محمود ہوے قران کمرے دے وچ تے تاں سو جاویں سبحان اللہ اندازے بیان گرچے میرا شوق نہیں شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات فرمایا سلطان قران ہوے کمرے تو سو جاویں میرا دل مطمئن نہیں ہویا میں اٹھ گیا ہاں میں کہ جتھے قران ہوے اوتھے سونا وی بیادبی دے زمرے دے اندر ہوندا ہے میں کمرہ چھوڑ دیتا بے برامدے دے اندر کمرہ میں آکے سو گیا ماں اس ادب دی وجہ تو رب تعالیٰ میں نو جنت عطا فرما دیتا اس ادب دی وجہ تو جنت عطا فرما دیتے کیونکہ قرآن دا ادب کر گئے اتنا بڑا مقام ہے تے جیڑا قرآن نو پڑھ دا تے سمجھا پھر ان نو رب تعالیٰ کنا ہی نام عطا فرما دا تے حفظ قرآن کنا حفظ کیتا تو شاہ کرے آپے ماشاءاللہ ماشاءاللہ میرے مصطفیٰ جی نے فرمایا جس چمڑے دے وچ قرآن موجود ہوئے اس نو آگ جلا سکدی نہیں تے جڑے سن فاضل کرام ماشاءاللہ میرے دائیں بائیں موجود نے فرنٹ تے موجود نے فرمایا جس چمڑے دے وچ قرآن ہوئے اونو آگ نہیں جلا سکدی یہ سینے دے وچ رحمت تو ناس تائی ہوے سبحان اللہ اللہ اکبر کبیرا بیٹا میری ایک نصیحت یاد رکھی اے قران حفظ تے ہو جاندا ہے اے ہو جاندا ہے اس نو رکھنا اوکھی گل ہے اس دا رکھنے ہی ہے کہ نا اس نو بھلاوی تے جویں جویں قران آدا جاوے اویں میں اپنی زندگی نو گزاردا جا سبحان اللہ تورات قبلہ تورات موسیٰ علیہ السلام نے کہا مالکہ یہ تورات جو مانو کتاب عطا فرمو تورات جو قبلہ ہے ایک ہزار سورتہ ہے ایسا ایک ہزار اس قرآن جو کنی ہے 114 ایک ہزار سورتہ ایسا تے ایک سورت دی پھر ایک ہزار ایت ایسا ایک ہزار ایت ایسا اللہ اکبر کبیرہ موسیٰ علیہ السلام نے کہا مالکہ ایڈی لمبی چوڑی کتاب تو کون یاد کرے سے رب نے فرمایا موسیٰ میرے معبود محمد امتیاں دے مصطفیٰ دے تھو جڑی کتاب نازل فرماوا گا او اس تو بھی زخیم ہوئے گی پر اس میرے مصطفیٰ دے امتیاں دا بچہ بچہ انہوں یاد کر کے سینے سے لے کر دیتا ہوتا حضراتی جو اکار مک کی گفتگو ایدھے جتنے کے چل دے جائیے مک نہیں ہے اس قرآن نال وفا کرے گا قرآن تیرے نال وفا کرے گا یہ قرآن ان وفا کرے گا دھڑ کربلا دے ٹبے تے سر نیزے دی نوک تے اے پھر بھی لبا چو جاری ہو کے اعلان کر جائے لوگو اے باغی دا نہیں ہے اے مسجد نبوی دے نمازی دا سارا ہے اس قرآن نال وفا کرتے سہی اس قرآن نال اپنا بنا کے ویکھتے سہی جتھے بھی اوکھے بن جاسیا اے قرآن تیرا محافظ دریے بان بن جاسیا تے قبلہ مک کی گفتگو تے پیغام لے کے جا سونا سنے سونا سنے دینوں اج ودیا کرن لگدے ہاں قبلہ سامان سارا بنوانے ہاں نال گال بھی بنوائی دائے جا نماز بھی بنائی دی گئی سارے سامان دے برتن سردار صاحب دس دیا تے یہ بیڈ ایداں برتنا بستر ایداں برتنا او فلاں برتن اوداں برتنا اے او فلاں جناب والا بکسا اسے برتنا اے فلاں اوتھے برتنا اے کاش کدی اے بھی رکھیا کر تے یہ اسا ایک راز بھی بنوا دیتا ہے اس راز دے وچ قران نو بھی رکھیا ہے ایک تے کو جان نماز بھی بنا کے دیتی ہے جان نماز نو چار پائیاں تے نہیں رکھنا بیڈ دے تلے نہیں رکھ دینا ہے جان نماز اس واسطے بنا کے دیتی ہے تو ادھی رات ہوئے تے پھر بھی تانو ٹائم لگے تے اس جان نماز تے کھلو کے رب دی یاد کریں دی بھائی ہو میں اسا تک رال بنا کے دیتا ہے اس کے اندر قرآن رکھ کے دیتا ہے دی بیٹھ قبلا
بلا اے ضرور دسن دی اے پیکے بوے تے جانی تے قران تیری جھولی چ رکھا جانا تے 1500 دا نوٹ او دے وچ ضرور رکھ دیویں اے گل ضرور دسی جاندی اے کدی کاش اس دین اے بھی آکھا کر او قران تیرے 500 ہزار دا محتاج نہیں اے او قران تیرے تو ڈیمانڈ اے کریندا پیا جدو فجر دا ویلا ہوے نماز تو بعد اس نو کھول کے تلاوت بھی کر لیا یہ ضرور جا کے دیا بنا پیغام دیو ضرور پیغام دیو اللہ تبارک و تعالی میری تواڈی حاضری منظور و مقبول فرمائے سید صاحب کمی بیشو تو مولا اپنی رحمت صدقہ معاف فرمائے واقف دعوانا الحمدللہ رب العالمین تم پر لاکھو سلام آقا تم پر لاکھو سلام تم پر لاکھو سلام آقا تم پر لاکھو سلام آپ کا چاہا رب کا چاہا رب کا چاہا آپ کا چاہا آپ کا چاہا رب کا چاہا رب کا چاہا آپ کا چاہا رب سے ایسی چاہت آنے رب سے ایسی چاہت آنے تم پر لاکھو سلام تم پر لاکھو سلام أعوذ بالله من الشيطان الرجيم شادي بيجن. بسم الله الرحمن الرحيم قل جزاك الله ما شاء الله حافظ محمد اتر انہاں دی دستار بندی ہو سی دستار بندی واسطے میں صاحبہ محمد اذر رفیق ہوں سب اپ کسی پہ سو قبلہ شاہ جی کا صدا تشریف لے سو صاحبہ محمد ہو شریف سیالوی صاحب تو سارے اللہ دا ذکر کرنا ہے بیٹھ جاؤ
الله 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 ایک بندہ کر کے پاوے نگ کے سامنے اللہ ہو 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 ماشاءاللہ کوئی بھائی رہ نہیں گیا کوئی اور بھائی رہ گیا نہار پڑا ہے محمد اشرف صاحب جو بڑی خوشی ہوتی ہے ماں باپ واسطے کہ کسی کا بچہ حافظ قرآن بن جائے عالم دین بن جائے اللہ پاک مزید اس میں برکت عطا فرمائے بھائی اشرف صاحب کے کاروبار چ برکت عطا فرمائے میں دعا واسطے اتنے جا کر سجنا بے محترم صاحب لگا مبشر سیالی صاحب آپ دعا فرما سکتے ہیں ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا يا إله العالمين يا رب العالمين بھی محفل پاک ہے مولا کریم اس میں اپنی بارگاہ قدسہ نے سے منظور و مقبول فرما تحفتا ہدیتا عقیدتا بارگاہ رسالت جناب صلی اللہ علیہ وسلم کے اندر پیش کر منظور و مقبول فرما مالک انہ نے اس دی اس محفل تمام فرما بھائی سلطان صاحب سلطان صاحب بھائی مولا شف صاحب اور باقی جس نے بھی دام نے دل میں سکھنے قدمے سارے مولا صاحب نے جزائے خیر عطا فرما مالک اپنے پیارے حبیب سرکار حضرت قبلہ صاحب زادہ محمد رفیق صاحب اون شاہ صاحب مطلوب شاہ صاحب کاشف آزاد مان تابش میاں شعیب صاحب بخشی افتاد صاحب مالک جتنے بھی آباد پڑھنے والے موجود ہیں سنن والے موجود ہیں مولا حالق کے عزت رزق جان مال اولاد اندر خیر برکت عطا فرما اے الہ العالمین اپنے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام سرکار بھائی محمد اشرف صاحب جس بیٹے حفظ قرآن کرے آپ مولا کریم اس اجر عطا فرمائی مولا کریم اپنے پیارے حبیب سرکار اس قرآن نے اس کے واسطے شفا بنائی اس قرآن نے اس کے واسطے رحمت بنائی مالک اپنے پیارے حبیب سرکار ہمیشہ آباد و شاد فرما انہ دی عزت رزق دے اندر خیر برکت عطا فرما مالک سن پانچ وقت دا نمازی بنا دار دا غازی بنا علاوہ عطا فرما مالک صحیح درش کا مصطفیٰ عطا فرما مالک جو مانگ سکے وہ بھی عطا فرما جو نہ مانگ سکے وہ اپنے فضل و کرم سے عطا فرما مالک جنہ نے دعاؤں واسطہ کر مولا ہر ایک جیسا شاہ جاتا فرما یا الہ العالمین کرم فرما مہربانی فرما اللهم بجاہ نبی کل مصطفیٰ و رسول کل مرتضیٰ طاہر قلوبنا من کل وصف یباعدنا عن مشاہداتک و محبتک و رمضان السنة والجماع بشوق جان خواہ کا یا ذا الجلال والاکرام صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و علی آلہ و صحابہ و بیتہ و ازواجہ و ذریاتہ اجمعین رحمۃ اللہ